إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا أضغاث أحلام وما نحن بتأويل الأحلام بعالمين. صدق الله مولانا العظيم. ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے ہے جو تمام کائنات دا خالق مالک رازق مشکل کشا حاجت روا مولا داتا دستگیر ہے. یدبر الامر ہے علی کل شیء قدیر ہے فعال لما یرید ہے یفعل ما یشاء ہے. نحن اقرب الیہ من حبل الورید ہے ان اللہ علی کل شیء قدیر ہے. انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام
امام کائنات، امام الانبیاء، شفیع المذنبین، امام الکل، ختم الرسل، آمنہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال، کائنات دے رہبر، کائنات دے رہنما، میرے اور تہاڈے دلاں دی بہار، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات و حاضرین، سامعین اکرام، اس وقت جو میں تلاوت کیتی ہے، اللہ دی عظیم البرکت اور عظیم الشان کتاب دا سپارہ 12واں، سپارے دا 15واں رکوع، سورت دا نام سورہ یوسف، سورت دا 5واں رکوع۔ گزشتہ جمعہ دے اندر عام لوگاں دے خواب دا اور او دی اہمیت دا اور انبیاء علیہ الصلاۃ والسلام دی خواب دا اور او دی اہمیت نو تہاڈی خدمت دے اگے گزارشات کر رہا سا۔ انبیاء علیہ الصلاۃ والسلام دے جو خواب ہویا کردے نے، او حق اور سچ دے بنا تے ہی ہوندے نے۔ عام لوگاں دے جو خواب نے سچ بھی ہو سکدے نے، غلط بھی ہو سکدے نے، اور جو انبیاء دے خواب نے انبیاء دی طرف وحی دا نزول ہوندا ہے، اور جو خواب نے وہ بھی وحی دی ایک قسم ہے۔ قرآن نے انبیاء دے خواب نو وحی دی ایک قسم بیان فرمائی ہے کہ جس طرح انبیاء دی طرف اللہ دی طرفوں وحی دا نزول ہوندا ہے، اسی طرح کدے کدے اللہ اپنے انبیاء نو خواب دے ذریعے اشارہ فرما دیا کردے نے۔ اور تانوں پتہ ہے کہ انبیاء دی او جماعت ہے
کہ جیڑیاں اللہ دے اشاریاں تے اپنے آپ نو قربان بھی کر دیندے نے، اللہ دے اشارے تے اپنی جان دے نذرانے بھی پیش کر دیندے نے۔ پورے قرآن مجید دے اندر اللہ احکم الحاکمین نے 6 خواب دا ذکر فرمایا ہے۔ ایک خواب جناب ابراہیم علیہ السلام نو آئی، جو کہ میں ادے متعلق گزشتہ جمعہ دے اندر اشارتاً بیان کر چکے ہیں۔ اور ایک خواب جناب یوسف علیہ السلام دی خواب ہے۔ اور 2 خواباں مصر دے جیل دے اندر جڑے قیدی سن انہاں دی خواب دا تذکرہ قرآن نے بیان کیتا ہے۔ اور ایک خواب عزیز مصر یعنی مصر دے بادشاہ نو خواب آئیے اس دا تذکرہ، اور ایک خواب میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو آئی او دا تذکرہ بیان کیتا گیا ہے۔ اور 4 جڑیاں خواباں نے سورہ یوسف دے اندر انہاں دا تذکرہ ملتا ہے۔ ایک خواب جناب یوسف علیہ السلام نو جو آئی انہاں دی اے خواب، ایک ایدا تذکرہ یوسف دے اندر موجود ہے، اور ایک خواب عزیز مصر نو آئی، مصر دے بادشاہ نو او دا تذکرہ بھی یوسف سورت دے اندر موجود ہے۔ اور 2 خواباں جڑیاں مصر دی جیل دے اندر 2 قیدیاں نو آئیاں، یعنی 4 خواباں سورہ یوسف دے اندر انہاں دا اللہ نے تذکرہ بیان فرمایا ہے۔ اور ایک خواب جڑی جناب ابراہیم علیہ السلام نو آئی او دا تذکرہ سورہ صافات دے اندر ملدا ہے۔ اور 6ویں نمبر تے جو خواب ہے او جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جو آئی او دا تذکرہ سورہ فتح دے اندر موجود ہے۔ یوسف علیہ السلام دی جو اپنی خواب ہے او دے متعلق پچھلے جمعے میں گزارشات کر چکیا، اور جڑیاں 2 خواباں نے 2 قیدیاں نو مصر دے جیل دے جڑے 2 قیدی نے او جڑیاں خواباں نے انہاں نو جو آئیاں نے انہاں دیاں خواباں نو اللہ نے قرآن دیاں آیتاں بنا کے
میرے پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے قلب اطہر تے نازل فرمائیاں نے۔ آئیے ذرا انہاں خواباں دا جو تذکرہ قرآن نے بیان کیتا ہے سماعت فرمائیے اور اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما لو۔ معاملہ اس طرح بنیا کہ جناب یوسف علیہ السلام عزیز مصر دے کال آئے اور عزیز مصر دی جو بیوی ہے زلیخا، زلیخا نے جناب یوسف علیہ السلام نو گناہ دے واسطے منتخب کیتا، یوسف علیہ السلام دا انتخاب کیتا گناہ واسطے۔ اور قرآن نے ایدہ تذکرہ اپنے اندر بیان فرمایا ہے۔ اللہ احکم الحاکمین نے زلیخا دے اس معاملے نو اور یوسف علیہ السلام دے اس انتخاب نو قرآن دے اندر واضح طور تے بیان فرمایا ہے اور اپنے مصطفیٰ علیہ السلام دے اوپر نازل فرمایا ہے۔ اور فرمایا میرے محبوب انہاں لوگاں نو سنا دیو اور انہاں لوگاں دے سامنے ذکر خیر فرماؤ کہ جس وقت زلیخا نے جناب یوسف علیہ السلام نو گناہ دے واسطے بلایا منتخب کیتا تے کی آندی ہے وَاسْتَبَقَ الْبَابَ وَقَدَّتْ قَمِيصَهُ مِنْ دُبُرٍ وَأَلْفَ يَا سَيِّدَهَا لَدَى الْبَابِ۔ جس وقت زلیخا نے دروازے بند کر لے، دروازیاں نو بند کیتا ہے تے کھڑکیاں نو بھی بند کر لیا ہے، کنڈیاں لگا لیاں نے، دروازے بند کر لینے تے آندھی کیے حضرت یوسف علیہ السلام نو آندھی ہے اے یوسف آ میرے نال گناہ دا ارتکاب کر، برائی کر۔ وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ وَرَاوَدَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَن نَّفْسِهِ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ وَقَالَتْ هَيْتَ لَكَ
آندی ہے وے یوسف دروازے بند کر دیتے نے، کھڑکیاں نو بند کر دیتا ہے، ہن تیرے تو میرے تو علاوہ ہور کوئی نہیں۔ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ وَقَالَتْ هَيْتَ لَكَ، یوسف علیہ السلام نے نیویاں پائیاں نے، نظراں اپنیاں نیچے رکھیاں ہوئیاں نے، تے آندی ہے وَقَالَتْ هَيْتَ لَكَ، یوسف میرے وال ویندا کیوں نہیں؟ نظراں چوک تے میرے وال ویکھ، ویکھ میں تیرے سامنے اللہ اکبر حسن دا تے خوبصورتی دا مرکب کھڑیاں، میں تیرے سامنے کھڑی۔ تے پھر مزے دی بات اے وے یوسف علیہ السلام اس وقت موجود نے، تے یوسف علیہ السلام نے ایک خیال نہیں کیتا کہ جڑی عورت جڑی بی بی مینو گناہ دی طرف بلا رہی ہے، اے کوئی عام بیبیاں وچوں بی بی نہیں، اے عام عورتاں وچوں کوئی عورت نہیں، بلکہ وقت دے حاکم دی بیوی ہے، جنہ دے ہاتھ وچ خود قانون نے، اے جو چاون قانون بنا دین بدل دین جویں چاون، قانون اینا دے ہاتھ دے اندر ہے، تے جدوں اینا دے ہاتھ وچ پورا اختیار اینا کول ہے، پورا اختیار اس بی بی دے کول ہے، جو چاہے کر سکدی ہے۔ پہلے نمبر تے جڑی برائی جڑا کام اس بند کمرے وچ ہوئے گا، پہلے نمبر تے او بال نہیں اوندا علم ہوئے گا، تے جے بال بھی علم ہو جائے گل نکل بھی جائے تے کیڑا ہے جڑا عزیز مصر تے عزیز مصر دی بیوی دے متعلق کوئی زبان کھولے، کوئی گل کر سکے؟ انہاں کوئی گل بھی نہیں کر سکدا۔ اے دے باوجود حضرت یوسف علیہ السلام اپنیاں نظراں نیچے نے تے نظراں بھی نہیں اٹھا رہے، تے آندی ہے وَغَلَّقَتِ الْأَبْوَابَ وَقَالَتْ هَيْتَ لَكَ، لوگاں نے تھے بڑے ہی اے جناب تذکرے کیتے نے، اللہ اکبر، تفسیر نگاراں نے اے جناب تفسیر نگاراں نے لکھیا ہے کہ زلیخا نے اس وقت جڑے اونا دے معبود نے جھوٹے اعلان جڑے اونا دے معبود جنہ دیاں عبادتاں کر دینے، اونا دے اتے کپڑا بھی ڈال دیتا ہے، اونا نو ٹھک دیتا ہے، تے آندی ہے وے یوسف ہون تے میرے خدا بھی نہیں ویندے پے، اللہ اکبر۔ لیکن اس چلی نو کی پتہ ہے کہ جڑا یوسف دا ایمان ہے، جڑا یوسف دا مذہب ہے، جڑا یوسف دا دین ہے، جڑا یوسف دا رب ہے، او تے بند کمریاں وچ بھی ویندا پیا ہے، او تے بند قلعیاں دے اندر بھی ویندا پیا ہے، او تے انسان دے دلاں دے اندر بھی دیکھدا پیا ہے، او تے انسان دے دل دے اندر جے بات اٹھ دی نہیں تے انہوں بھی جاندا ہے۔ اللہ اکبر۔ آندی ہے وے یوسف تو اپنیاں نظراں کیوں نہیں چکدا پیا؟ نظر اٹھا تے میرے وال ویکھ، تے برائی دا جناب میرے نال انتقاب کر۔ وقالت ہیت لک، تے جناب یوسف علیہ السلام جواب دے دینے بی بی معاذ اللہ، او بی بی کیڑے پاسے پہ گئی ہیں، کیڑیاں بھلاں وچ جا رہی ہیں، معاذ اللہ، او
میرا خدا ہر جگہ تے موجود تے دیکھن والا ہے، معاذ اللہ میں اپنے اس رب دی پناہ وچ آنا چاہنا، بھلیکھے وچ نہ رہی، اللہ اکبر، کسے بھلیکھے وچ نہ رہی۔ یوسف برائیاں دا ارتکاب نہیں کر سکدا، تائیں تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک بات ارشاد فرمائی، بہت بڑی بات آپ نے بیان فرمائی ہے، اور بہت بڑی اے بات واقعیتاً اے بہت معنی رکھ دیے بات۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے، اگر کوئی عورت، کوئی بی بی کسے نوجوان نو برائی دی طرف خود دعوت دے وے، آپ نے فرمایا کوئی عورت خود کسے نوجوان نو برائی دی دعوت دے وے تے او اس چیز تے قادر بھی ہے، برائی کر بھی سکتا ہے، لیکن دے باوجود آندا ہے انی اخاف اللہ، میں اے گناہ نہیں کرنا، میں اے برائی نہیں کرنی، او دی وجہ میں اللہ دے کولوں ڈر رہا وا، مینوں اللہ دا خوف ہے، مینوں اللہ دا ڈر ہے، مینوں اللہ ویکھ رہا ہے، مینوں اپنے مالک دا ڈر ہے۔ تے میرے محبوب نے فرمایا اے نوجوان جواب دیندا ہے تے اللہ ایسے نوجوان نو قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا۔ اے معمولی بات نہیں، اے بہت بانا رکھن والی بڑی بات ہے کہ نوجوان نو خود عورت دعوت برائی دی دے وے اور پھر اس چیز تے او قادر بھی ہووے تے پھر او آکھے انی اخاف اللہ، مینوں رب دا ڈر ہے، مینوں اللہ دا خوف ہے، میں اللہ دے ڈر دی وجہ تو برائی نہیں کرنی، بس او دا اینا کہنا ہے تے اللہ انہوں عظمتاں نال عزتاں نال مالا مال فرما دیندے نے۔ میرے محبوب نے فرمایا اللہ انہوں دن قیامت دے اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا تے ایہی بات اس یوسف نے کہی ہے تے آندے نے معاذ اللہ انہو ربی احسن مسوایا انہو لا یفلح الظالمون۔ بھلیکھے وچ نہ رہی، بھول وچ نہ رہی، ایک کام کدی بھی نہیں ہو سکدا کیونکہ میرا خالق ویندا پیا ہے، میں اپنے خالق دیاں نا فرمانیاں نہیں کرنیاں، جو پیچھے ہویا سو ہویا، جو ہویا سو ہویا۔ اللہ اکبر۔ ہن عزیز مصر تک بھی اے خبراں پہنچ جاندیاں نے تے عزیز مصر نو بھی اصل حقیقت دا پتہ چل جاندہ ہے کہ غلطی دے اندر میری بیوی ہے، غلطی اس عورت دی ہے، میری بیوی دی ہے۔ یوسف سچا ہے، یوسف ہے بھی ٹھیک ہے، پر اپنی عزتاں بچان واسطے لوگاں دیاں عزتاں خراب کر دیندے نے وقتی طور تے اپنی عزت بچان واسطے، لیکن انہاں بے ایماناں تے پاگلاں نوں نہیں پتا اور جن دی عزت رب رکھے او دی عزت نو کوئی تال نہیں کر سکدا۔ اللہ اکبر۔ انہیں وقتی اپنی عزت بچان واسطے یوسف علیہ السلام نو جیل وچ سٹ دیتا ہے، قید وچ سٹ دیتا ہے، مصر دے جیل وچ انہاں نو قید کر دیتا ہے۔ گناہ کوئی نہیں، صرف ایک جرم ہے کہ جناب یوسف نے انکار کیتا، پھر جو ہویا سو ہویا تے جناب یوسف نو عزیز مصر نے قید خانے دے اندر مبتلا تے ڈال دیتا ہے۔ اللہ اکبر۔ ہن اس قید خانے دے اندر دو قیدی ہور
جناب یوسف علیہ السلام جس جگہ تے موجود نے دو قیدی ہور آ جاندے نے تے او قیدیاں دی ملاقات جناب یوسف نال ہوندی ہے تے ویندے نے نال رہندیاں بہندیاں تے انسان دا علم ہوئی جاندا ہے اے کنے ک جوگا ہے یا کیویں دا بندہ ہے یقینیاں کہ ایدیاں جناب جرائم نے تے گناہ نے یا انہیں کنیاں کہ جناب غلطیاں کیتیاں نے ویکھ کے تے آندے نے یار یوسف لگدا تے ایوے بندہ تو بڑا چنگا ہے اچھا بندہ ہے مشفق تے محسن بندہ ہے تو بڑا اچھا بندہ ہے شریف بندہ ہے لیکن او مرالی والا دے باسیو کدے کدے انج بھی ہوندا ہے نا کہ جناب جیڑا بے گناہ ہے او بھی جیلاں وچ سڑدا تے گلدا رہندا ہے انہاں دا گناہ کوئی نہیں ہوندا انہاں دا جرم کوئی نہیں ہوندا لیکن انہاں نو لوگ جیلاں دے اندر قید کر دیندے نے اور جیلاں دی سزا کٹ دے رہندے نے ایویں ہی جناب یوسف دا گناہ تے جرم کوئی نہیں لیکن قید کٹ دے نظر آ رہے نے اللہ اکبر جناب یوسف نو قید وچ ڈال دیتا ہے تے ہن میرے مالک دیاں مرضیاں نے نا او دن بدلن تے آوے حالات بدل دیندا ہے حالات بدلن لگیاں ٹائم نہیں لگ دے قرآن دے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ او مرالی والا دے باسیو اے دن بدلن لگیاں ٹائم نہیں جے لگدا اج او دے اقتدار قوت طاقت شباب جوانیاں نے تے میرے ویرو کدے نہ کدے اے اللہ دیاں پکڑاں وچ انسان آئی جایا کردا ہے اج قوت ہے نا تے طاقت اقتدار ماڑیاں تے ظلم ہو رہا ہے اج قوت طاقت تے اقتدار تے اپنیاں طاقتاں تے قوتاں نال نجائز ظلم کردا نظر آ رہا ہے لیکن اج ہے تے کل دا پتہ نہیں کل کیویں دی آوے اللہ اکبر اج زندگی ہے تے کل دا پتہ کوئی نہیں کل دا دن ملنا ہے یا کہ نہیں ملنا اللہ اکبر تے انہیں تے اپنے والوں قید وچ سٹی ہے نا قیدی کر دیتا ہے لیکن حالات بدلن لگیاں دیر نہیں لگ دی میرے رب نے حالات نو بدل دیتا ہے پلٹا حالات نے کھادا ہے تے ایک قیدی دو آ جاندے نے انہاں نو ہن دوواں نو خواب آئی آندی ہے انہاں دوواں نو خواباں آندیاں نے حالات رب بدلن لگا ہے تے حالات بدلن لگیاں ٹائم نہیں لگدا انہاں دوواں نو خواباں آندیاں نے ایک نو خواب آئی ہے ایک نو خواب اے آئی ہے کہ میں ویکھنا پیا وقت دے بادشاہ نو میں پانی پلا رہا شربت پلا رہا وا شراب پلا رہا وا ایک نو خواب آئی ہے کہ میں چل رہا سفر کر رہا تے میرے سر دے اتے روٹیاں نے تے اونا روٹیاں نو کچھ پرندے چنجا مار رہے نے میرے اس کھانے نو خراب کر رہے نے انہاں دوواں نو خواب بڑی پریشان نے تے جناب یوسف علیہ السلام دے کول آندے نے یوسف تو ویکھن وچ بڑا چنگا لگنا ہے ویکھن دے اندر بڑا تو جناب نیک لگنا ہے ویکھن دے اندر بڑا محسن تے مشفق لگنا ہے بڑا اچھے کردار دا مالک لگنا ہے یار یوسف اسی بڑے پریشان سانو خواباں آئیاں نے ذرا انہاں دی تعبیر تے بیان کر جناب یوسف علیہ السلام آندے نے دسو خواب بیان کرو انہاں دوواں نے اپنی اپنی خواب نو بیان فرمایا ہے اللہ اکبر اے دوویں اپنی اپنی خواب نو بیان کر دینے ایک آندا ہے مینوں اے خواب آئی ہے کہ میں بادشاہ نو پانی پلا رہا ہاں اور جنوں اے خواب آئی ہے اے سابقہ بادشاہ دا غلام ہے بادشاہ دے دربار دا غلام تے نوکر ہے
اے کسے وجہ تو قید وچ آ گیا ہے، تے دوجا جڑا ہے آندا میرے سر تے کھانا ہے، تے جانور پرندے خراب کر رہے نظر آ رہے نے۔ جناب یوسف علیہ السلام فرماندے نے، آندے نے او ساتھیو بہ جاؤ تے میں تہاڈی خواب دی تعبیر بڑی جلدی بیان کرنا۔ کنی جلدی؟ فرمایا میں اینی کہ جلدی بیان کراں گا، کھانا آن تو پہلے پہلے بیان کر دیواں گا۔ معلوم کی ہویا؟ پتہ چلیا کہ کھانے دا ٹائم سی تے کھانا قریب ہی ہے کہ کھانا آن والا ہے۔ تے جناب یوسف علیہ السلام فرماندے نے میں اس خواب دی تعبیر نو بیان کر دینا وا، جلدی بیان کر دیواں گا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہن بٹھایا کول تے خواب پوچھن لا پے نے، دسو اپنی اپنی خواب۔ ہن اے خواب بیان کر دینے، انہاں خواب دسیے تے جناب یوسف علیہ السلام اللہ اکبر اے آندے نے وَدَخَلَ مَعَهُ السِّجْنَ فَتَيَانِ قَالَ أَحَدُهُمَا إِنِّي أَرَانِي أَعْصِرُ خَمْرًا وَقَالَ الْآخَرُ إِنِّي أَرَانِي أَحْمِلُ فَوْقَ رَأْسِي خُبْرًا تَأْكُلُ الطَّيْرُ مِنْهُ نَبِّئْنَا بِتَأْوِيلِهِ إِنَّا نَرَاكَ مِنَ الْمُحْسِنِينَ۔ دوویں خواب بیان کرتے ہیں تے خواب دی تعبیر بیان کرن تو پہلے جناب یوسف علیہ السلام انہاں نو واز فرماندے نے۔ معلوم ہویا جدوں بھی موقع مل جائے تے موقع او خالی نہیں جانا چاہیدا، جدوں بھی موقع ملے جویں بھی ملے تے جناب اس موقع تو فائدہ اٹھاندیاں لوگاں نو واز و نصیحت کرنی چاہیے تے چاہیدا تیز نہ خواب بیان ہوئی تعبیر بیان کر دیں دے، لیکن سب تو پہلے انہوں نے درس دیتا ہے اور انہوں نے تبلیغ کیتی ہے، انہوں نے واض و نصیحت فرمائی ہے تے کی آندے نے اللہ اکبر قال لا یاتیکما طعام ترزقانہ الا نباتکما بتأویلہ قبل ان یاتیکما ذالکما مما علمنی ربی انی ترکت ملت قوم لا یؤمنون باللہ وہم بالآخرۃ ہم کافرون۔ ایتھے بوو میں تانوں خبر دینا، تعبیر بیان کرنا وا، اور نال اے گل سمجھو کہ جیڑا علم میرے کول نا خواب دی تعبیر نو بیان کرن والا علم، اے میرا کمال نہیں بلکہ میرے اللہ دا کمال ہے۔ واز کی کرتے ہیں؟ میرا کمال نہیں بلکہ میرے جیڑے اللہ والے ہوندے نے، گل سمجھن والی، جیڑے اللہ والے ہوندے نے او اچھی بات دی نسبت اپنے رب وال کردے نے۔ اچھی جے اونا دے ہتھوں اللہ کوئی اچھا کم کروا لیندا ہے، کسے نو شفا دعا دیندا ہے، کسے نو فائدہ ہو جاندا ہے تے اللہ والے جدوں بھی او بیان کر دینے تے اپنے رب دیاں حمداں تے ثناواں تے شکر بیان کر دینے، اپنے وال نسبت نہیں کردے میں انج کیتا ہے میں انج کیتا ہے، بلکہ نہیں اپنے رب وال نسبت کر دینے کہ اے میرے رب دا کمال ہے، میرا اے دے وچ کمال کوئی نہیں۔ تے نال ہی آندے نے اے جڑا میری قوم دا ایمان ہے، میرے قوم دا جڑا ہے دین ہے،
میں اے دے تو بیزار ہاں، میرا اے دین نہیں، میرا اے مذہب نہیں۔ فرمایا میری قوم نو پتہ نہیں کی ہو گیا ہے، کیڑے پاسے ٹل پئی ہے، میں تے اس وحدہ لا شریک دے اتے ایمان لے آنا وا جنہیں ساری کائنات نو پیدا فرمایا ہے۔ اللہ اکبر، بیزاری دا اعلان کیتا ہے اور نال فرماندے نے وَاتَّبَعْتُ مِلَّةَ آبَائِي ابراہیم و اسحاق و یعقوب، میں تے پیروی کرنا اس دین دی جس دین دے اتے میرے باؤ اجداد سن۔ ہن اتھوں اے بھی چیز دا پتہ چلے ہے کہ جناب یوسف علیہ السلام اپنا شجرہ نسب بیان فرما رہے نے، اپنے آباؤ اجداد دا ذکر فرما رہے نے، شجرہ نسب بیان فرما رہے نے، اور یہ دا بہت بڑا کردار ہے چیزا کہ جی میں انسان ذکر کرتا ہے، پرانے علماء نے اللہ دے بندے ولی مولانا جس طرح مولانا اسماعیل رحمت اللہ علیہ سن، مولانا ثناء اللہ ملسری رحمت اللہ علیہ سن، اور مولانا شاہ عبد الغنی رحمت اللہ علیہ، جنہاں نو وہ جانن والے اج نہیں اسی جان دے لیکن سننے ہاں، انہاں دے خطابات سننے ہاں، انہاں دیاں باتاں گلاں سننے ہاں کہ اللہ دے نیک ولی تے نیک بندے سن، اور عقیدت تے محبت ہوندی ہے۔ جس وقت اے بات سننے ہاں تے او دے پیچھے انسان دی عقیدت محبت تے پیار تے چاہت ہوندی ہے، تے پھر جدوں کدی انہاں دا کوئی خاندان دا بندہ ملتا ہے، مولانا ثناء اللہ امرتسری، انہاں نو ویکھیا نہیں لیکن حالات و واقعات سننے ہاں تے پتہ چلتا ہے اے انہاں دا پوتا ہے، اے انہاں دا پڑپوتا ہے، انہاں نال ملاقات ہوندی ہے، بڑی محبت نال ملاقات کرنے ہاں۔ کیوں کرنے ہاں؟ کہ سانوں انہاں نال پیار تے محبت تے عقیدت، اچھے لوگ سن، بڑے خندق نشینی نال اسی انہاں نال ملاقات کرنے ہاں، محبت دا اظہار کرنے ہاں۔ شاہ عبد الغنی صاحب رحمت اللہ علیہ، انہاں دے خاندان وچ انہاں دے بھائی نے بڑی دل جمی نال بات سننے ہاں۔ اسی طرح جناب یوسف علیہ السلام اپنا شجرہ نسب بیان کر دینے تے آندے کینے آندے نے فَاتَّبَعْتُ مِلَّةَ آبائی، میں ملت ابراہیم، میرے باپ ابراہیم علیہ السلام دا جو دین، جو میرے باپ اسحاق اور یعقوب دا دین ہے، میں اس دین دے اتیاں، کیونکہ او جڑے لوگ سن ما کان لنا ان نشرک باللہ من شیئن، او اللہ دے نال کسے نو شریک نہیں سی کر دے، اللہ دے نال کسے نو شریک، اے واضح نصیحت فرما رہے نے، انہاں نو واضح نصیحت کر دینے اور اپنا عقیدہ اپنا دین بیان کر دینے پہ، اللہ دی توحید نو جناب اجاگر کر دینے پہ۔ اللہ اکبر۔ تے نالے پھر ہن نال ہی اگوں خواب بیان کر تو پہلے ایک اور گل کیتی ہے، آندے نے یا صاحبہ اس سجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار۔ او یار مینوں اے گل دسو ہاں، ایک گل کی جن رب بنائی پھر دیو تسی، جن الباب متفرقون، جن رب بنائی پھر دیو، اے سارے رب بھلا بہتر نے یا کہ او کلا واحد القہار اللہ بہتر ہے؟ اینا رباں نو میں کچھ نہیں جاندا، بلکہ او میرا رب جڑا واحد القہار ہے۔ اللہ اکبر۔ تے ہن تعبیر بیان ہون لگی ہے، تے تعبیر بیان کر دینے تے پہلے اس بندے دی تعبیر نو بیان کیتا، حوصلہ رہے، پیندیاں لیندیاں اے ایک طریقہ ہے۔
اور دعا کریا کرو کہ اللہ سانو بھی ایسے طریقے اختیار کرن دی توفیق نصیب فرمائے۔ پہلے اس بندے دی تعبیر نو بیان کیتا، خواب دی تعبیر نو، جڑا آندا ہے میں بادشاہ نو پانی پلا رہا، فرمایا ہے کہ ان قریب او دوبارہ پھر اپنے عہدے تے، اپنی ڈیوٹی تے جناب پھر کھڑا ہو جائے گا، یعنی اسی طرح بادشاہ دا غلام نوکر بن جائے گا، بادشاہ دیاں خدمتاں کرن والا دے دربار میں چلا جائے گا۔ تے دوسرا بندہ او دی تعبیر بیان فرمائیے، فرمایا جدے کھانے نو پرندے خراب کر رہے نے، اونوں قید دی حالت دے اندر ہی انہوں سزائے موت ہو جائے گی، سزائے موت دیتی جائے گی۔ اور واقعی بینہ اسی طرح ہویا ہے۔ ہون جس وقت بلایا ہے اس بندے نو جنوں خواب آئیے کہ بادشاہ نو میں پانی پلا رہا وا، انہوں آواز پئیے، ہن ایک قید وچوں رہائیاں ہون لگیاں، جناب یوسف علیہ السلام نے اینو جان لگیا ہے گل آکھی کہ بھئی ہن تو چلا ہے تے میرا بھی جا کے او دے اگے ذکر کری، میرا بھی ذکر کری کہ ایک ایسا بندہ نوجوان ہے جڑا قید دے اندر ہے تے نجائز او جناب قید دے اندر مبتلا ہے، میرا بھی ذکر کریں۔ لیکن جدو انسان اوکھا ٹائم ہوتا ہے ادو یار سجنا نو بندہ سمجھ لینا ہے ٹھیک ہے، تے جدو بندہ سکھ سکون تے آئے پھر کون یار تے کون جناب دوست تے بیلی، اے ہن باہر نکلے ہے تے باہر نکلے ہے تے قرآن نے دسیا ہے کہ شیطان نے فلما انساہ الشیطان، شیطان نے اے دے ذہن وچوں گل ہی کٹ دیتی کہ یوسف علیہ السلام نے کی آکھیا سی، ذہن وچوں گل نکل گئی۔ تے بعض مفسرین نے لکھیا ہے بے جائے اے بات حدیث غریب ہے، لیکن قرآن دی اس نص تو معلوم ہویا کہ جس وقت ایک گل یوسف علیہ السلام نے کیتی کہ میرا بھی جا کے ذکر کری، اس گل تو بعد پھر یوسف علیہ السلام تقریباً 9 سال قید وچ رہے، اس گل تو بعد لفظ بضع سنین، بضع جڑا لفظ ہے یہ 3 سال تو زیادہ تے استعمال ہوتا ہے، 4 سال 5 سال 7 سال اور زیادہ تو زیادہ 9 سال تک بضع دا لفظ استعمال ہوتا ہے، یعنی 9 سال جناب یوسف علیہ السلام اس گل تو بعد پھر قید کٹی ہے۔ ہن 9 سال گزرے نے تے ہن عزیز مصر نو خواب آندی ہے، عزیز مصر اللہ جدو حالات دا پلٹا بدلدا ہے، عزیز مصر نو خواب آندی ہے تے خواب کی آئی ہے، خواب وچ ویندا ہے کہ وقال الملک انی ارا 7 بقرات سمان، 7 گاواں نے موٹیاں تازہ، جڑیاں موٹیاں تازہ نے تے 7 نے سکیاں سڑیاں، جڑیاں سکیاں نے وہ موٹیاں نو کھا رہیاں نے، اور 7 سٹے نے ہرے بھرے تے 7 سٹے دانے مرے تے جڑے مرے نے او جناب اونا تے ہیوی ہو رہے۔ جس ویلے خواب ویکھی بڑبڑاندہ اٹھیا بڑا پریشان کہ یہ مسئلہ کی بنیا تے اٹھ دیاں ساری تے کی آندا ہے یا ایوہ الملأ افتونی، اوے میرے درباریو ادھر آؤ ہاں ذرا، افتونی فی رؤیایا، اے مینو خواب آئیے ادا مینو فتوہ دیو جدے کول ادا علم ہے۔ جس طرح علم والا بندہ فتوہ دے سکتا ہے نا، اسی طرح تعبیر دا علم رکھن والا ہی تعبیر بیان کر سکتا ہے، اور جس طرح علمی بندے کو فتوہ لینا چاہیے اسی طرح عالم دین بندہ جنہوں تعبیر خواب دی تعبیر دا علم ہوئے او دے کو تعبیر لینی چاہیے۔
مینوں یہ خواب دی تعبیر بیان کرو، تے جواب کی دیندے نے؟ آندے نے بادشاہ سلام کیڑی گل پہ کر، وہ جڑی ذات نو دن بندہ گلا سوچدا ہے، اے پریشان کن خواباں نے، بندہ جڑا سوچدا ہے رات نو آ جا۔ او فرمایا کھا کھا کے موٹے ہوندے جاندے ہو، ٹھڈ وڈے کیتی جاندے ہو، اے گل نہیں بلکہ منوں اے دا علم چاہیدا ہے، اے عام گل نہیں۔ ہن اس ویلے اینوں یاد آیا، انہیں آکھیا او خو مینوں تے اج تو 9 سال پہلے جنہیں میری خواب دی تعبیر بیان کیتی سی انہیں مینوں کیا سی او خو اے کی گل